وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ صدق اللہ العظیم۔ سامعین محترم، تساں احباب نے میرے تو قبل جماعت نے بڑے بڑے جید خطباء اور علماء نے خطابات کو سماعت فرمایا۔ میں آج دے اس پروگرام دی کامیابی تے بڑے ہی پیارے بھائی اپنے محسن حضرت مولانا عبدالغفور طاہر صاحب حافظہ اللہ انہاں نو اور انہاں دی پوری باڈی نو، مولانا زکریا صاحب اور دیگر رفقاء سب نو مبارکباد دینا۔ اللہ اج دی اس کانفرنس نو، اج دے اس پروگرام نو ساڈے سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنایا۔ اونچی کہہ دو میری جماعت دے عظیم عالم دین مولانا قاری خلیل الرحمن جوید صاحب اسی آیت دے اوتے اپنے خطاب نو ختم کیتا ہے اور اسی آیت کو میں پڑھے کائنات کے اندر 1,24,000 کم و بیش انبیاء اور رسل جلوہ گر ہوئے۔ ہر نبی نو اللہ نے عظمت شان مقام نہ نوازے۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ ہر نبی نو اللہ نے ہر نبی تے فضیلت دیتی، لیکن سارے انبیاء دے اتے اللہ نے سب تو زیادہ عظمت فضیلت اور مرتبت اور شان مقام اگر عطا کیتا ہے تے او آمینہ دے لال محمد نو عطا کیتا ہے صلی اللہ اچھی کہہ دے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نہ آپ دی شان نو کوئی نبی پہنچ سکے ہے، نہ کوئی رسول پہنچ سکے ہے، تے قیامت تک نہ کوئی انسان آپ دی عظمت اور شان نو پہنچ سکے۔ ساڑھے تے الزام لگایا جاتا ہے کہ اہل حدیث نبی دا ادب بڑے بھائی جنہ کر دے۔ اجے تک کہ غلط فہمی ہے، جیڑا پیغمبر دا ادب اور احترام بڑے بھائی جنہ کرتا ہے میں تے انہوں مسلمان ہی نہیں سمجھتا۔ لیکن ساڈا عقیدہ کی عقیدہ سنیے، اسی کہنے ہیں جنس دے اعتبار نہ آقا بشر نے، شان مقام عظمت دے لحاظ نہ سید البشر نے، کہ آپ دی عظمت اور شان پوری کائنات وچوں یک جائے۔ اب دیکھو نا اتنو بڑی شان کی ہے کہ کائنات دا کوئی نظام بھی معارض وجود چ نہیں آیا تے آمینہ تے لال تے تذکرے عالم ارواح چ ہو رہے۔ قرآن نے بیان کیتا ہے کہ آقا جی آئے نہیں، تذکرے پہلے نے۔ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ یہ ترجمہ بابا جی کراتے نے، کاف کن دیا منزلہ اجے پہلیاں سل۔ کاف کن دیا منزلہ اجے پہلیاں سل، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں چ
मिट्टी आदम दी जदों अजे कोई होई सी आया पूरे जहान दा चल बन के जिदी विच बाइबल पेश कोई होई सी शमशान जमीन नू पाग लग गए जेड़ी मुदतां दी अगे मोई होई सी ऐ मेरे आदम ऐ मेरे मूसा ऐ मेरे ईसा ऐ मेरे अंबिया दी जमात थानू कुलाहे नबूवत दे दियां किताबां दे दियां शरीयतां दे दियां सहीफे दे दियां इमामतां दे ताज पहना दियां थोड़ियां नबूवतां किताबां शरीयतां दा सिक्का जारी और सारी होए इसे दौरान सुम्मा जाअकुम रसूल फिर मेरा रसूल आ जाए अल्लाह जी तुसी दसदे हो फरमाया मुसद्दिक कुल्ली मा माअकुम वो थोड़े सारियां दी तस्दीक करे अल्लाह जी तुसी दसदे हो फिर असां की करना है फरमाया ला तुमिनुन बिही वला तनसुरुन्ना तुसा ओदे ते जरूर पर जरूर ईमान ले आउणा है मुराद की है ओदे आन तो बाद तुसा अपनियां नबूवतां दे सिक्के नहीं चलाने किताबां दियां मोहरां नहीं चलानियां सहीफे नहीं चलाने अपनियां शरीयतां नहीं चलानियां अपनियां इमामतां दे मुसल्लियां नूं लपेट देना है सारा कुछ छड्ड के आमीना दे लाल मुहम्मद दा ताबियादार बन जाना है नबी दी नबूवत चल सकती बोलिए शरीयत दीन इमामत चल सकती क्यों नहीं चल सकती हजरत आदम दुनिया तो चले गए अपनी नबूवत 10 सहीफे नाल ले गए नबी शीश दुनिया तो चले गए 50 सहीफे नबूवत नाल ले गए नबी अदरीस दुनिया तो चले गए 30 सहीफे नबूवत नाल ले गए हजरत इब्राहीम दुनिया तो गए 10 सहीफे नबूवत नाल ले गए नबी मूसा दुनिया तो गए तौरात नबूवत नाल ले गए आइए हजरत ईसा आसमान पे उठाए गए अपनी इंजील और नबूवत नाल ले गए नबी दाऊद दुनिया तो चले गए अपनी नबूवत और ज़बूर नाल ले गए आमीना दा लाल दुनिया तो चला गया लेकिन आपकी नबूवत भी क़यामत तक है आपकी शरीयत भी क़यामत तक है कोई नवा नबी कायनात के अंदर आना बोलते नहीं तुसी ढिले हो कोई नबी क़यामत तक आ सकता नहीं दूसरा तर्जमा ला तो मैनू नबी ही ऐ मेरे नबियो कायनात तुहाडा कलमा पढ़े तुसा सारे ने मिलके मेरे महबूब दा कलमा पढ़ना तीसरा तर्जमा ला तो मैनू नबी तुसी दुनिया दे इमाम बन के जा रहे हो जेड़ा आ रहा है वो थोड़े सारे दा इमाम बन के आ रहा है हुण क़यामत आ सकती है नवा नबी नहीं आएगा हाँ कुर्बे क़यामत एक नबी ने आना है हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम ने आना है दमिश्क के अंदर सफेद रंग का मीनारा है वो मीनारा बन चुका है उस मीनारे के उत्ते हजरत ईसा का नज़ूल होएगा फरिश्तियां दे परां दे उत्ते हाथ रखे होंगे उस मीनारे ते फजर दी अज़ान तो बाद लोगों नमाज दे फजर ते नमाज दे दरमियाने वक्त दे अंदर हजरत ईसा का नज़ूल होएगा मोमिनीनों नूं पौड़ी लाणगे मीनारे नूं हजरत ईसा नूं उतारनगे आप दे वाला जो पानी नूं चरिया होएगा जर्द रंग दा लिबास पहनिया होएगा इमाम महदी जिन्हां दा असल नाम मुहम्मद बिन अब्दुल्लाह मुसल्ला इमामत ते खड़े होणगे हजरत ईसा नूं आउंदियां वेखणगे अपना मुसल्ला छड्ड के परां हो जाणगे आखणगे आ जाओ तुसी नबी हो तुसी नमाज पढ़ाओ हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम की कहणगे तुसी नमाज पढ़ानी है मैं नमाज पढ़ान नहीं आया मैं नमाज थोड़े मगर पढ़ना आया क्यों आज मैं नबी बन के नहीं आया मुहम्मद दा उम्मती बन के आया वा नारे तकबीर हजरत मौलाना हाफिज यूसुफ पसरूरी साहब मसलक अहले हदीस आओ जरा गौर कीजिए हजरत ईसा की आंदे मैं की बन के आया 1891 के अंदर एक उम्मती लानती कहता है मैं ईसा बन के आया और मिर्जा गुलाम अहमद कादियानी काना बोलो और कसीदी का पुत्र नबी तो नहीं बन सकता
1891 نے پہلیاں 2 کتاباں لکھیاں، ایک غزالہ اوہام، دوجی فتح اسلام۔ انہیں وہ دے اندر دعویٰ کیتا میں عیسیٰ بن گیا ہے۔ وہ دا جواب کنے لکھیا ہے؟ مولانا قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ وہ دا جواب لکھیا تائید اسلام دے نام نا۔ وہ دے اندر بات لکھی تو کیا میں عیسیٰ بن کے آیا؟ عیسیٰ نے ہونا ہے عرب کے اندر موت آئے گی، 40 سال زندہ رہیں گے، شادی بھی کریں گے، اولاد بھی ہوئے گی، انہوں نے فوت عرب کے اندر ہونا ہے، جنازہ مسجد نبوی چ ہونا ہے، دفن آمینہ دلال دے قدمہ چ روضہ رسول چ ہون گے۔ تو کہنا میں عیسیٰ بن کے آیا، تیرا مرنا تے اوتھے دور دی گل ہے، دفن ہونا تے دور دی گل ہے۔ میں قاضی سلیمان کہنا تو مکہ بھی نہیں ویکھ سکے گا، مدینہ بھی نہیں ویکھ سکے گا۔ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا۔ اور سب تو پہلے تحریک ختم نبوت کا آغاز شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے کیتا۔ اتھوں ہی شروع ہو گئی۔ مولانا محمد حسین بٹالوی آئے پریس دے اندر، انہاں دا رسالہ چھپدا سی، پریس والے کیا جی مرزے نے دعویٰ کر دیتا ہے میں عیسیٰ بن کے آیا۔ آئیے ذرا غور کیجئے، مولانا آغا شورش کاشمیری نے کتاب لکھی ہے تحریک ختم نبوت، وہ دے اندر انہوں نے اس بات کو درج کیتا ہے۔ اندر میں ساریاں کتاباں نو کھنگا لیا، میں پتا کرا تحریک ختم نبوت کا پہلا بانی کون ہے۔ اندر نے کتاباں دے کھنگالن تو بعد میں پتا لگا تحریک ختم نبوت کا پہلا بانی مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے۔ آئیے اس مرزے تے کفر دا فتویٰ تحریرن سب تو پہلے جنہیں دیتا ہے وہ سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ نے، اور اس بات کا تذکرہ مرزے نے اپنی روحانی خزائن دی جلد نمبر 11 کیتا ہے۔ میرے سب تو پہلے کفر دا فتویٰ لان والے 2 وہابی مولوی سن، ایک دا نام مولانا محمد حسین بٹالوی سی تے دوجے دا نام سید نذیر حسین دہلوی سی۔ اور سب تو پہلے جسکے والیو جنہیں مرزے نہ مبالہ کیتا ہے امرسر دی عیدگاہ دے اندر، او دا نام کی ہے عبدالحق غزنوی رحمت اللہ علیہ، جنہ سب تو پہلے مرزے نہ مبالہ کیتا ہے۔ اور مولانا صوفی عبدالحق غزنوی 1917 چ فوت ہوئے نے، مرزا 1908 چ جہنم رسید ہویا ہے۔ مرزے نے اشتہار چھپائے کہ میرے نہ چیلنج ہے پورے ہندوستان دے اندر کوئی مولوی میرے نہ مناظرہ کرے، وہ دے چیلنج نو بھی مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے قبول کیتا۔ 11 دن تک مناظرہ ہویا ہے، 12ویں دن مرزا آگے چڑھ کے نسے۔ مولانا فرمان لگے میں تیرا چیلنج قبول کیتا ہے نا، تے تو ہن میرا چیلنج قبول کر۔ میرا چیلنج کی ہے کہ ساڑھے ایک عالم دین نے اونا نہ مبالہ کر، مبالہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائے، محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے گا۔ وہ کیڑے عالم دین سن پتہ جی؟ حضرت مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ دے دادا۔ لوگاں نے بھی ختم نبوت دے کام کیتا ہے، ایسی نہیں انکار کر دے، سارے کیتا ہے، لیکن ختم نبوت دے فرنٹ دے مورچے میرے اکابر لڑے نے، اور کوئی نہیں۔ سب تو پہلے مبالہ بھی میرے عالم دین نے کیتا ہے، وہ دیا کتاباں دا جواب بھی میرے عالم دین نے لکھیا ہے، وہ دے چیلنج نو بھی مناظرے دی شکل چ میرے عالم دین نے قبول کیتا ہے۔ ہون کیا بھئی تو مبالہ کر۔ مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو موت سجدے دی حالت چ مسجد نبوی چاہیے، انہاں دی قبر جنت البقیع بنی۔ اگلی گل بڑی مزیدار ہے، مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو پتہ لگا بھی 10 دن دا مرزے نو ٹائم دیتا ہے۔ مولانا فرمان لگے محمد حسین اینو 3 دنوں دا ٹائم دینا سی، اس کنجر نے دوجے دن ہی مر جانا سی، تو 10 دنوں دا ٹائم دے چھڑیا۔ یعنی اپنے زہد تے، اپنے تقوی تے، اپنی نیکی تے، اپنی للہیت تے کی نہ مانے۔ جدو مولانا نے الفاظ کہے
مرزے نو پتا لگا، مرزا بے ایمان کہنے لگا انہیں میری توہین کیتی ہے، ساری زندگی یہ کر اولاد نہیں ہوئے گی۔ مولانا محی الدین صاحب نو فرما کہنے لگا کہ یہ کر ساری زندگی اولاد نہیں ہوئے گی۔ انہوں کہ سوال کیتا بھی تینوں کیویں پتہ نہیں ہونی؟ انہیں کہا مینوں الہام ہویا ہے، میرے تے فرشتہ وہی لے کے آیا۔ انہیں کہا فرشتہ کیڑا ہے؟ انہیں کہا ٹیچی ٹیچی۔ وہ سمجھ آ رہی ہے کوئی نہ؟ میرے فرشتے دا نام ہے ٹیچی ٹیچی، وہ وہی لے کے آیا۔ اس واسطے یہ کر اولاد نہیں ہو سکتی۔ اللہ نے 10ویں مہینے بیٹا دیتا جہاں نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ، جڑے مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ دے باپ سن۔ یہ اپنی تقریراں چے بات بہت زیادہ کرتے سن، مرزائیو مرزے نو جھوٹا کرنے واسطے اللہ نے مینوں بھیجیا ہے۔ وہ گل دی سمجھ آؤں ڈئی جے؟ فرنٹ دے اور سب تو پہلے قادیانیہ کتاب لکھی مرزائیت دے اتے، وہ بھی میرا شعر، میرا قائد حضرت علامہ شہید رحمت اللہ علیہ جدو طالب علم مدینہ یونیورسٹی دے اندر سن، وہ دو کتاب عربی چ لکھی، اپنے استاد شیخ عبداللہ بن باز رحمت اللہ علیہ نے دیتی، انہوں نے پڑھی، اتنے لکھا سی متلم مدینہ یونیورسٹی۔ شیخ صاحب نے کہا متلم کیوں لکھی آئی؟ لکھ اتنے فاضل مدینہ یونیورسٹی۔ انہوں نے کہا احسان لئی ظہیر فیل ہو گیا۔ فرمایا احسان لئی جدن تو فیل ہو جائے گا مدینہ یونیورسٹی بند کر دیا گے۔ آدھر میں کتاب لکھ کے اپنے سرانے رکھی تے مسجد نبوی دے قریب میری رہائش سی، رمضان دا مہینہ سی، رات نو میں خواب چ علامہ صاحب آدھے کی وینا آمینہ دے لال اگے کھڑے نے، روضۃ من ریاض الجنہ چ پیچھے ابو بکر و عمر کھڑے نے۔ میں پوچھنا وے ہستیاں کیویں قبر چوں باہر آئیاں نے، کیوں آئیاں؟ فرمایا احسان لئیے تیرے واسطے آئے نے۔ علامہ صاحب کہندے نے جدوں یہ گل کہی میری آنکھ کھلی تے مسجد نبوی دے میناریاں چ آواز آ رہی ہے اشہد ان محمد رسول اللہ۔ آندے نے میں اپنی خواب اپنے استاداں نو جا کے سنائی، شیخ عبداللہ بن باز نو، فرمان لگے احسان لئی تینوں مبارک ہوئے، جڑا تو نبوت تے ختم نبوت تے کم کیتا اللہ نے قبول کر لیا ہے۔ آئیے ذرا غور کیجئے، کوئی پشین گوئی اس لانتی دی سچی ہوئی؟ بولیا جے منو ایک مناظرہ یاد آیا، شیخ حافظ عبد القادر روپڑی سب کہہ دو رحمت اللہ، انہوں دا ایک مربی نہ مناظرہ ہویا، بڑی گل پیاری جے سننا والی جے، مزیدار بھی بڑی ہے شیخ، مزیدار بھی بڑی۔ مولانا فرمان لگے مربی نو تیرا تعارف کی ہے؟ کہندا میں مرزائیوں کا مربی ہوں۔ حافظ عبد القادر روپڑی صاحب نو کہنے لگا تہاڈا تعارف کی؟ آندا میں بھابیاں دا مربا ہاں۔ تو مؤنث ہے میں مذکر ہاں، تیرا میرا مناظرہ بندا ہی نہیں۔ حافظ صاحب نے انہوں زچ کر چھڑیا نا شروع چ، یہی مناظرہ ہوندا۔ حافظ صاحب کہنے لگے 10 کیڑے ٹاپک تے تو گل کرنی ہے؟ وہ چپ ہو گیا۔ حافظ صاحب کہندے چل ایک منٹ تو ایک میرا سوال ہے دا جواب دے، اپنے مرزے دی کوئی ایسی پشین کوئی دس دے جیڑی انہیں زندگی چ کیتی ہوئے تو سچی ہوئے، بس ایک پشین کوئی دس دے۔ تے میرے نبی دی کوئی ایسی پشین کوئی پیش کر، میرے پیغمبر نے زبان نبوت چو پشین کوئی کیتی ہوئے تے میرے نبی دی جھوٹی ہوئے۔ جاؤ۔ مولانا نے پھر دسیاں بھی بھی جھوٹی ہے بھی تیرے نبی دی جھوٹی ہے۔ ایک انہاں جڑی وڈی گل کیتی انہاں کہا محمدی بیگم نہ دا عشق چلدا سی۔ دیکھو نا نالے نبی تے نالے عاشق، وہ بول دے نہیں۔ ایک گل میں اگے بھی کہی سی، کراچی بھی کہی سی، میں کیا جاؤ مرزائیو میرا اعلان عام ہے اور چیلنج ہے، مرزے دی کوئی بدکاری کوئی عیاری کوئی گناہ ایک پیج تے لکھ کے سانو دیو، اگر وہ دیاں کتاباں جو ثابت نہ کریے مسلک اہل حدیث چڑھ دیا گے۔ جاؤ، دنیا دا کوئی گناہ ایسا نہیں جڑا مرزے چ موجود نہ ہوئے، دنیا دی کوئی خوبی ایسی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے۔ جاؤ کوئی ایسی خوبی لے آؤ جڑی خوبی ہوئے تو ساڈے محبوب چ موجود نہ ہو۔
اس واسطے سید الفت صاحب فرماندے ہوندے سن نا، منی قربانی گئی حضرت خلیل دی، فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی، حسن حضرت یوسف دا، غم نبی یعقوب دا، چپ نبی زکریا دی، صبر نبی ایوب دا، عیسیٰ نبی نبیاں چو، نرم تباہ حال دا، تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا، آواز سی داود دی تے شاہی سلیمان دی، قبضے چ مخلوقات ساری جہان دی، رب دے پیارے محبوب دے رفیق دا، صدق مشہور لوگو ابو بکر صدیق دا، عدل فاروق نو بھی دنیا ہے جان دی، شرم و حیا مشہور پیارے عثمان دی، اسی طرح روشن اس اللہ دے ولی دی، بہادری جہان یوتے حضرت علی دی، نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی، میں صفت کیڑی عرض کراں آمینہ دلال دی، مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ، اے ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ، اپنے تے اپنے رہے، غیراں نو احساس سی، دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی، مجسمہ اوصافاں دا جوہراں دی کاننی، آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی۔ لمحہ چوڑا قصہ تھے، منو مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں۔ وکھاؤ تے صحیح۔ حافظ صاحب کہنے لگے 10 بھائی انہیں کیا سی میرا نکاح ممدی بیگم نہ ہونا ہے، تے نکاح تے دا ہویا کوئی نہیں، جھوٹا ہو گیا۔ وہ مربی اگو آندا جی چلو ایتھے نہیں ہویا اگے ہو جائے گا، اگلے جہان ہو جائے گا۔ حافظ صاحب کہنے لگے وہ ممدی بیگم تے تھوڑے نبی نو نبی نہیں ماندی، تے تھوڑیاں کتاباں ہی لکھیا جڑا مرزے نو نبی نہیں ماندا وہ کافر ہے۔ تھوڑے عقیدے دے مطابق ممدی بیگم کافرہ ہوئی تے کافرہ نے جہنم چ جانا ہے، وہ قیامت نو جہنم چ جائے گی تے اے برات لے کے جہنم چ جائے گا۔ تے جے سائیاں نے اتھے گھر جوائی رکھ لیا، پھر جے جہنم چ گھر جوائی رکھ لیا پھر تو ہاں نبی لبدا پھرنا ہے۔ وہ بول دے نہیں، کو سمجھ بھی آئی جے کہ نہیں؟ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے سلاسون کذابون دجالون کلہم یزعم انہ نبی انا خاتم النبیین لا نبی آبادی۔ اور دنیا دے لوگوں قیامت اس وقت تک قائم نہیں ہوئے گی جب تک 30 جھوٹے دجال کذاب نبی دعویٰ نہیں کرن دے۔ قیامت تک 30 دجال کذاب نبی ہون گے جڑے کہن گے اسی نبی ہیں، لیکن لوگوں سن لو میں خاتم النبیین، میرے تو بعد لا نبی آبادی، کوئی نبی نہیں۔ آگے دوسری حدیث سنیے، آقا فرماندے نے ان لی اسماء انا محمد و انا احمد وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِيَّ يَوْمَ الْقِيَامَةِ وَأَنَا الْمَاحِي يَمْحُو اللَّهُ بِيَ الْكُفْرَ وَأَنَا الْعَاقِبُ لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ۔ لوگوں میرے نام نے، میں محمد بھی ہاں میں احمد بھی ہاں۔ محمد انہوں کہیں دینے جدی سارا جگ تعریف کرے، احمد انہوں کہیں دینے جڑا سارے جگ نالوں ود کے عرش دے رب دی تعریف کرے۔ اللہ اللہ اللہ، آئیے میں حاشر بھی ہاں، پوری کائنات نو میرے قدمہ دے کٹھا کیتا جائے گا۔ میں ماہی بھی ہاں جدے سریے اللہ نے کفر نو مٹانا ہے۔ اللہ اللہ تے میں عاقب بھی ہاں، عاقب انہوں آندے نے جدے تو بعد قیامت آ سکتی ہے، نبی نہیں آ سکتا۔ نبی بولیے کہتے آقا علیہ السلام فرماندے نے اوتی تو جوامی الکلم، جامع کلمے بھی اللہ نے مینوں دتے نے۔ وَنُصِرْتُ بِالرُّعْبِ، ایک مہینے دی مسافت تے اللہ نے میرے دشمن تے رعب طاری کر دیتا ہے۔ وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ نے مال غنیمت میرے واسطے حلال کیتا ہے۔ وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا، اللہ نے پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے۔ آقا فرماتے ہیں وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً، میں پوری کائنات واسطے رسول بن کے آیا۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ، پہلے نبی آئے اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ،
پہلے نبی ہے کوئی ایک بستی دا نبی، کوئی ایک قبیلے دا نبی، کوئی 10 دا نبی، کوئی 20 دا نبی، کوئی 30 دا نبی، کوئی ضلع ڈویژن دا نبی۔ دس کے والیو تھوڑے میرے پیر دی واری آئی، اللہ نے کہا تسی ضلع دے نبی نہیں، ڈویژن دے نبی نہیں، تحصیل دے نبی نہیں، شرق دے نہیں، غرب دے نہیں، شمال دے نہیں، جنوب دے نہیں، ایک قوم دے نہیں، 20 سالہ واسطے نہیں، 950 سال واسطے نہیں، جتوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی اتھوں تک محبوبہ تیری مصطفائی ہوئے گی۔ ہن آپ دے ہوندیا کوئی نبی نہیں آ سکتا تے کسے امام دا قول چھڑ سکتا؟ چل سکتا ہے؟ بولو بولے آجے چل سکتا ہے؟ پیغمبر دی ختم نبوت مسلم ہے۔ ختم نبوت دا کی مطلب ہے؟ آقا ذات دے لحاظ نہ بھی لا شریک نے، میرا محبوب بات دے لحاظ نہ بھی لا شریک ہے۔ آپ دی ذات جیسی کائنات کسی دی ذات نہیں، پیغمبر دی بات جیسی کائنات کسی دی بات نہیں۔ جیڑا نبی دی ذات دے سامنے کسے امتی نو پیش کردا ہے وہ ختم نبوت دا منکر ہے۔ جیڑا نبی دی حدیث دے سامنے امامہ دے قول قیاس رائے عقل پیش کردا ہے وہ بھی ختم نبوت دا منکر ہے۔ اور مینوں ایک واقعہ یاد آیا ختم نبوت دے یقین دے حوالے نہ۔ شیخ الاسلام مناظر اسلام حضرت مولانا ثناء اللہ عمر سری صاحب قائد رحمت اللہ قادیان دے مرزیاں نے کہا کہ مولانا ثناء اللہ عمر سری ساڈے کو قادیان چ آ کے نا قرآن سر تے رکھ کے حلف دے کہ مرزا مرنا مبالے دی شکل چ مریا ہے تے حلف دین تو بعد 1 سال زندہ رہ جائے تو ہی سارے مرزائی مرزائی تو توبہ کر لیں گے۔ اللہ جتھے مرد مجاہد لیٹے اللہ دی قبر نو جنت دی کیاری بنا۔ ماما روز مولانا ثناء اللہ عمر سری نہیں جم دیا۔ تحریر، تقریر، مناظرہ تینہ میدانہ چی مرزے دا پیچھا کیتا ہے۔ اگے اگے مرزا پیچھے پیچھے مولانا ثناء اللہ۔ انہیں تنگ آ کے لیٹر لکھیا سی نا، مرزا غلام احمد قادیانی نے مولانا ثناء اللہ عمر سری دیاں تقریراں تحریراں دے کولو تنگ آ کے لیٹر لکھیا کہ میں لیٹر لکھنا اگر میں جھوٹا تو میں مولوی ثناء اللہ دی زندگی مر جا، اگر میں سچا تو میری زندگی دے اندر مولوی ثناء اللہ مر جا۔ اس لیٹر دے لکھن تو 1 سال 1 مہینہ 11 دن مرزا زندہ رہا ہے تے کتھے مریا؟ واہ بڑی چنگی جگہ لبی ہوں مرن واسطے۔ کتھے مریا؟ لاہور لیٹرین چ۔ اور میں کیا تھوڑا نبی ایڈے ہی سچائی نبی جتھے فوت ہوئے اتھے ہی دفن ہوں ہے، یہ مریا لٹرین چ اینو دفن اتھے قادیاں چ کیتا جے، اینو اتھے ہی نپنا ہی جتھے مریا سی، پے دے منہ چ فٹ کرنا سی تاکہ اینو روز تازہ خوراک ملتی۔ بول دے نہیں، اینو اتھے کہے تو کھڑے آجے قادیاں چ کیوں کھڑے؟ میں کیا میرے محبوب جدو دنیا تو گئے اللہ نے کس جگہ دا انتخاب کیتا ہے؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ میرے آقا جنت دے اندر دنیا تو گئے نے، آج بھی آپ دی قبر پاک آپ دی چارپائی دے تھلے بنی، آج بھی جنت چ ستے نے، اور او روضہ رسول جدے تے 70,000 فرشتہ بلا ناگا اللہ دیاں رحمتاں لے کے نازل ہوندا ہے، اور جا رہی ہے میرے پیغمبر دی امت درود و سلام پڑھ دے جا رہے نے، پیغمبر دی عظمت تے تذکرے کر دے جا رہے نے۔ اونچی کہو سبحان اللہ۔ اس لانتی دی قبر دے اندر اگاں بلدیاں نے پئیاں اگاں۔ مولانا یوسف گکھڑوی رحمت اللہ علیہ دا مناظرہ ایک مرزئی دے نال ہویا، فیصلہ ایتھے آ گیا پئی تیرے مرزے دی قبر دے اندر اج بھی اگ بلدی ہے پئی۔ مولانا یوسف گکھڑوی رحمت اللہ علیہ فرمان لگے تیرے مرزے دی قبر چ اج بھی، انہیں کہا جاؤ آؤ میرے نال وکھاؤ۔ مولانا انہوں انڈیا لے گئے قادیاں مرزے دی قبر تے، مولانا نے ویکھیا قبر چو اگ دے شولے نکل رہے نے، انہیں کہا جی مینوں نظر نہیں آوندے۔ مولانا نے دعا کی تھی اللہ تیرے نبی دی ختم نبوت دا مسئلہ ہی تے دیاں اکھاں کو بھی پردہ لا دے۔ جدو پردہ لتھا جو وہ قبر تو پیچھے نوں دوڑیا
مولانا فرمان لگا پیشاں نو کیوں نسیا ہے؟ انہوں نے کہا نہیں تھی مولوی صاحب صحیح کہہ رہے ہو، اگ واقعی بلن رہی ہے۔ انہیں مرزائیت تو توبہ کی تھی۔ مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ فرمان لگے قادیان دے مرزائیو میں حلف دینا مرزا مرنا مبالے دی شکل چ مریا ہے، تو تھی آدھے ہو 1 سال زندہ رہ جائے، میں 5 سال زندہ رہاں گا۔ بندے اپنے کہن لگے مولانا انہاں سال کیا ہی تھی 5 سال کیا چھڑیا۔ مولانا فرمان لگے نبی دی ختم نبوت تے یقین ہی ہے، اج میں 50 سال دا بھی اعلان کردا مینوں 50 سال بھی کچھ نہیں سی ہو۔ گل دی سمجھ آن رہی جے؟ اور سب تو زیادہ شیخ ابو زرارہ صاحب بیٹھے نے، انہیں صحابہ کسے جنگ چ شہید نہیں ہوئے جن نے ختم نبوت دی وجہ تو 1200 صحابہ شہید ہوئے۔ اور حضرت ابو بکر صدیق دی خلافت دا دور ہے جدو مسیلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا، صحابہ نے چڑھائی کی تھی اور 1200 صحابہ نبی دی ختم نبوت دی وجہ تو شہید ہوئے۔ یہ ٹوٹل جنگاں دے بھی سارے صحابہ اگر ملاؤ نا جڑے شہید ہوئے نے 1200 پھر بھی نہیں بنتے۔ لیکن میں حیران ہاں اج کئی لوگ انہاں نا کاروبار کرتے ہیں، کئی لوگ انہاں دے جنازے جاندے نے۔ ہاں میرے کو مثالاں موجود نے۔ کس طرح دل کرتا ہے کہ ایک نبی دا گستاخ ہوئے؟ تو مرزے دیاں کتاباں پڑھ لے نا تو خدا دی قسم کھا کے کہیں نا تو انہاں وال ویکھے بھی نہ، جنہ گندا عقیدہ روئے زمین تے انہاں مرزیاں دا نا، انہاں گندا عقیدہ کسے دا نہیں۔ قرآن کہہ رہے ہیں ثم جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ آئیے میرے پیغمبر دے اندر جڑیاں خوبیاں اللہ پاک نے کائنات دے اندر کسے نو نہیں دیتیاں۔ آقا جے آئے نہیں تذکرے پہلے ہو رہے نے، آقا جے آئے نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام نے 4000 سال پہلے دعا کی تھی ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ رسول بھیج دے پر بھیجی انہاں دے وچوں ہی تو غالب حکمت والا۔ اللہ نے دعا قبول کی تھی هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ آئیے ذرا غور کیجئے، میرے آقا امیہ جو آئے ایتھے بھی ختم نبوت نو ٹچ کرنا چاہنا۔ میرے آقا امیہ جو آئے نبی دی صفت بھی امی ہے، الذین یتبعون الرسول النبی الامی الذی، حدیث صحیح البخاری دی ہے ان عبداللہ ابن عمرو بن العاص رضی اللہ تعالیٰ عنہما قال انہو رأى النبی صلی اللہ علیہ وسلم الموصوف فی التوراۃ ببعض صفاته فی القرآن انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا حرزا للامیین انت عبدی ورسولی سمیتک المتوکل لیس بفظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق ولا یجزی بالسیئۃ السیئۃ ولکن یعفو ویصفح۔ آقا علیہ السلام دی صفت آئی ہے بخاری دے اندر حرزا للامیین، آپ امیاں دے نگہبان بن کے آئے۔ جدو امی دی نسبت ساڈے وال ہوئے گی یہ مانا ان پڑھ ہوئے گا، جدو امی دی نسبت نبی وال ہوئے گی نا تو پھر یہ مانا ان پڑھ نہیں۔ امی انہوں آندے نے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا۔ جڑا نبی ہوندا ہے نا او دا اللہ زمین تے کسے انسان نو او دا استاد نہیں بناتے۔ تا مرزے نو تے ماسٹر کان پھڑا کے چھتر مار دے رہے نے، روز چھتر کھاندا ہی بلا نالا۔ اور ترقی کیسی ہوئی ہے، ایتھے ساڈے سیالکوٹ دیاں کچہریاں جی 1500 روپیہ 15 روپیے مہانہ تنخواہ تے منشی سی
منشی تو ڈائریکٹ ہی نبی بن گیا. بولو. آمینہ دے لال علیہ السلام امی. ایک نا مائیکل ہارٹ گزریا ہے, انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان. مائیکل ہارٹ, انہیں اتنے کی لکھیا ہے سب تو فرنٹ پیج تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. انہوں کسی نے کہا بھئی تو مسلمانہ دے نبی دا نہ لیا, تو عیسائی ہے, تو حضرت عیسیٰ دا لکھنا ہے. کہنے لگا میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے, کسی دے 5 کسی دے 10 کسی دے 12 استاد. دنیا چ کوئی شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی نہیں. انما انا بعثت معلما, آقا فرماتے ہیں پوری کائنات واسطے استاد بنا کے بھیجا گیا ہے. هو الذی بعث فی الامیین, مکے چن چڑھے آ جد لو ہوئی. ترجمہ ہو جائے ترجمہ ٹھیک ہو. مکے چن چڑھے آ جد لو ہوئی, سونا کالی کفر دی رات مکان نے آیا. راؤ پولیاں جاندیاں رائیاں نو, گلی باغ بہشت وکھا نے آیا. پھسے ہوئے سل جڑے وچ گناواں دی دل دل, مشفق باؤں پھڑ بنے لا نے آیا. آؤ دیو مبارکاں سانو لوگو, ساڈے سترے نصیب جگہ نے آیا. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. فرمایا مومنین تھوڑے تے میں احسان کیتا ہے, اللہ اکھاں دیتیاں نہیں, کان ہاتھ پیر دیتے, تھوڑا احسان تھوڑیاں نے. فرمایا ساریاں نعمتاں اپنی باڈی دیاں بھی ایک پلڑے چ رکھو تے پوری دنیا دیاں بھی رکھو. تے ایک نعمت ہو رہے وَذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم آداء فألف بین قلوبکم فاسبحتم بنعمتہ اخوانا. آمینہ دے لال دی نعمت ایک پڑھ چ نعمت مصطفیٰ تے پوری دنیا دیا نعمتاں مل کے نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکتا. تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے. ترجمہ ہو جائے بولو. تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے, میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے, امب تیرے واسطے, انار تیرے واسطے, کیلا ہری چھال دا تیار تیرے واسطے, رات دیاں رانیاں رویل تیرے واسطے, کا اتے پیندیا تریل تیرے واسطے, مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے, مکھیاں بناؤں دیاں نی شہد تیرے واسطے, پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے, صدا رہن والی یہ جوانی تیرے واسطے. کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے, آمینہ دا لال جیا رسول تیرے واسطے. شیخ القرآن ترجمہ کر دے ہوں دے سن. آیا مزمل, آیا مدثر, توہا آیا, یاسین آیا, دردی پکھے آندہ, ساکیتی سے آندہ, بن کے رحمت للعالمین آیا, سراج آیا, منیر آیا, بشیر آیا, نذیر آیا, رب کلیا نور مبین آیا. اوہ قسم رب دی پوچھ, حسین کو لو کائنات تم ود حسین آیا. اچھی شان والا, اچھی آن والا, سانو خبر اے ملی ہے پیغمبراتوں, زمین والے دی کی گل کرنی, شان ننگ گئی ہے اگے امبراتوں,
جدی ملے نہ مثال جگ اندر کوئی نکل ویکھے باہر اندراں تو حسین حب رسول دی ملے جسنوں ویکھا ودے کون او دے نمبراں تو اللہ تعالیٰ عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرض المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر السقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نوں جنت دیاں کیاریاں بنا میرے انتہائی محترم بھائی مولانا عبدالغفور طاہر صاحب حافظہ اللہ اللہ انہاں دی جوانی صحت دے اندر اللہ برکت عطا فرمائے اور انہاں دے والدین دیاں قبراں نوں اللہ جنت دیاں کیاریاں بنائے جتنے بھی ساڈے دوست احباب عزیز و اقارب بیمار نے اللہ انہوں نے شفاواں عطا فرما جنہیں میرے بزرگ دوست احباب اور میریاں ماواں بہناں بیٹیاں آئیاں اللہ انہاں ساریاں نوں دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما میرے اللہ سانو ساریاں نوں ختم نبوت دے دروازے دا چوکیدار بنا دے اللہ نبی دی ختم نبوت دی حفاظت کرن والا بنا دے اللہ اس ملک دے وچوں مرزائیت دا خاتمہ کر دے اللہ جڑے تیرے نبی دے دشمن نے نست و نابود کر دے میرے اللہ جتنے اس مجمع بے اولاد نے نیک اولاد نصیب فرما جنہیں بے نماز نے اللہ نمازی بنا اللہ جتنے ساڈے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ اونا دیاں قبراں نوں جنت دیاں کیاریاں بنا اللہ میرے امی ابو دی قبر نوں بھی جنت دی کیاری بنا میری اہلیہ دی قبر تے بھی اللہ کروڑا رحمتہ نازل فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین